سائی و محنت ذکر دیوارس قبول فرماوے زاکرین دی پڑھائی میں حقیر دی جبتی ذکر دیوارس قبول فرماوے ہر ممبر دے دعا کردہ ہمیشہ وزدیاں رہنو جائیں و وزدیاں و شہر جتھا پانچ بارہ چوڑھا دا ذکر ہونے ساری پہلی اور آخری دعا ہے ہر بندہ واجب سمجھ کے آمین اکسو سالے وارس زمانہ حجت دوران امام منتقم بقیت اللہ دا جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل دا فیصلہ ہو جائے تو تاجیل ظہور امام زمانہ تے واجب سمجھ کے بلند صلوات پڑھو اللہم صلی اللہ ماشاءاللہ
حلال انا تنا نار تکبیر خالق بنا بلند بلند آواز لالا چاو نار تکبیر نار رسالت بتول دے بابے دا نام بلند بلند آواز لالا چاو نار رسالت نار حیدری ہت بلند کر کے اونچا نارا تمام مالک اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماوے پہلی اور آخری دعا مالک وارث حقیقی دا جلدی ظہور فرما دوئیں دی قبولیت واسطے مل کے سنیے صلوات جاتے شاہ جی وطن اے بابا جی گھر اے گرمی ڈھیر ساری اے چار سطراں توں مہلے سے ابتدا کرن لگا ہر وانگو توبہ تے زاری تے ٹر پو وطن بابا جی فقط دعا دی خاطر ہر وانگو توبہ تے زاری تے ٹر پو مل پو وی سونی سواری تے ٹر پو او مسکین تھی کے صلاح تے گڑے نا خدا نے وی پیسے زواری تے ٹر پو یا علی یا علی نصیب دے وچ شاہ جی چار سطراں اور اندر بعد ایک شیر قصیدے دا ایک بند نصیب دے وچ کوئی پھیر کہے نہیں تے پند کر بل دا ڈھیر کہے نہیں آپ وجوں تو مجھ نہیں سکتے حسین سدے دا دیر کہے نہیں ایک مل کے نعرہ حیدری جیڑا وعدہ کیتا ہے میرے بعد ڈھیر سارے مولا دے مدا ممبر پاک تے موجود ہیں نہ چاہندا کہ انہوں کو ڈھیر ممبر تے بلاواں اے اجازت بابا جی قصیدہ پڑھا چاہ ایک چھوٹی جی صلاح دینا ایک مشورہ دینا ہے اجازت قصیدہ پڑھا چاہ بابا جی او من عمران دی نیک صلاح گھر شبیر دا ذکر کرا من عمران دی نیک صلاح گھر شبیر دا ذکر کرا من عمران دی نیک صلاح گھر
سفر کرنے میں ناراضگی معاف ناراضگی معاف منع کہیں گے منع کیتا ہے